والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما المؤمنون الذين إذا ذكر الله وجلت قلوبهم وإذا تليت عليهم آياته زادتهم إيمانا وعلى ربهم يتوكلون یا الہی جب تک میرے بدن میں جان رہے میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے الہی تو رحیم ہے تو کریم ہے تیری ذات سب سے عظیم ہے تو کرم اپنا عطا مولا تیرے کرم پہ ہم کو یقین ہے ذی وقار علماء کرام ذوی الاحتشام مدرسین جامعہ طلباء جامعہ شور کوڑ دے غیور باشعور باوقار مسلمانوں اس مدرسے دے منتظمین حضرات اور معاونین حضرات پردے اندر بیٹھ کے سماعت فرمانے والی میری عزت مند اسلامی روحانی ماؤں بہنوں، دلی دعا ہے
اللہ تبارک و تعالی ساڈی سب دی حاضری نو اپنی رضا و رحمت واسطے اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ کہہ دیو کرونا آمین تو نہیں روکدا۔ جس طرح آج اس مدرسے اندر سالانہ تقریب اندر کٹھے ہیں، مولا کریم جنت بھی کٹھیاں فرمائے، حوض کوثر تے کٹھیاں فرمائے۔ برادرم قاری محمد حمزہ مکی صاحب اور انہاں دے رفقا احباب، اللہ تعالیٰ سب نو جزائے خیر اور اجر عظیم عطا فرمائے۔ جناب مولانا رفیق شور کوٹھی صاحب اور برادرم طاہر سلفی صاحب، دیگر علاقہ بھر دے علماء تشریف فرما نے، اللہ میرے علماء دی حیاتی اندر برکت فرمائے۔ شعبان المعظم دا مہینہ ہے اور رمضان دی آمد ہے۔ شعبان تو بعد کیڑا مہینہ ہے؟ بولو رمضان۔ رمضان اللہ تعالیٰ دا برکت والا مہمان ہے۔ خوش نصیب وہ انسان ہے جدی زندگی چ رمضان آئے گا۔ ہن تو ہی دعا شروع کر دو، مولا سانو صحت بھی عطا فرما، عافیت بھی عطا فرما، رحمت برکت بھی عطا فرما، اپنے مہمان دی کما حق ہو قدر کرن دی توفیق بھی عطا فرما۔ اللہ تعالیٰ نے جدو رمضان المبارک دے روزیاں دا حکم فرمایا، ادو خالق کائنات نے یا ایہا الذین آمنوا تے خطاب کیتا ہے۔ جناب سیدنا ابن عباس رضی اللہ تعالی عنہ نبی پاک دے دور دے مفسر قرآن نے، نبی پاک علیہ السلام دے شاگرد خاص نے، آپ دے چچا زاد آپ دے کزن بھی نے روایت کردے نے کہ جدو اسی نبی پاک دی مجلس اندر حاضر ہوندے اور آپ تے وہی نازل ہوندی، او بھائی کرسی آلیا سیدھا ہو کے بیٹھ، تو تینجے جو ویاں کھانا ہے، سیدھا ہو کے بیٹھ میرا پتر۔ حضرات ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ بیان کردے نے آپ تے وہی نازل ہوندی اور پھر آپ وہی تو بعد ساڑھے نال مخاطب ہوندے کہ لوگوں قرآن آیا ہے، اگر تے قرآن دی او آیت یا ایہا الذین آمنوا تو شروع ہوندی، ابن عباس فرماندے نے اسی خبردار ہو جاندے، الرٹ ہو جاندے، لو بھی کوئی بڑا حکم آنے والا ہے، کوئی بڑا مسئلہ آیا ہے، یا کسے بڑے گناہ تو روکیا جا رہے۔ اللہ اکبر کبیرہ۔ کیوں؟ اللہ تعالیٰ دا اے انداز ہے کہ اللہ نے جدو بڑے بڑے احکام نازل فرمائے ادو یا ایہا الناس نہیں کیا، یا ایہا الذین، اب بولو انشاءاللہ مرو مدینے جا کے، یا ایہا الذین آمنو، یا ایہا الذین کی معنی اے ایمان والو۔ مالک کائنات نے جدو بڑے بڑے احکام نازل فرمائے، خالق کبریاء نے فرمایا یا ایہا الذین آمنو، مالک کائنات نے جدو جرنل عبادت حکم فرمائے یا ایہا الناس اعبدوا ربکم، اے لوگو اللہ دی عبادت کرو، یا ایہا الناس اتقوا ربکم، اے لوگو اپنے رب تو ڈرو۔ سبحان اللہ سبحان اللہ۔ میں قرآن تو قرآن جاواں، او لوگو سنو ذرا، اللہ پاک نے جدو بڑے مسئلے نازل فرمائے خطاب فرمایا ایہا الذین آمنو۔ جمعے دا مسئلہ ہے، اللہ پاک نو پتا سی نا جمعے دی ادائیگی واسطے ہر بندہ دکان نہیں بند کرے گا، اللہ پاک نو پتا سی جمعہ ادا کرنے واسطے ہر کوئی ڈیوٹی نہیں چھوڑ کے آئے گا، ہر کوئی اپنی مارکیٹ نہیں بند کرے گا، ہر بندہ اپنا کاروبار نہیں ترک کرے گا۔ اللہ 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 اتنی بڑی قربانی دے گا تے ایمان والا دے گا، لہذا اللہ پاک نے خطاب کیتا تے مومنان فرمائے یا ایہا الذین آمنوا اذا نودی للصلاة من یوم الجمعة
فاسعوا الی ذکر اللہ. اے ایمان والو جدو جمعے دی اذان ہو جائے اللہ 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 مالک کائنات نے فرمایا فاسعوا الی ذکر اللہ، اللہ دے ذکر وال چلے آؤ، اللہ دے سجدے وال چلے آؤ، اللہ دی نماز وال چلے آؤ. وذروا البیع، کاروبار چھڑ دیو. وذروا البیع، خرید و فروغ چھڑ دیو. وذروا البیع، پلازے چھوڑ دو، دکانہ چھوڑ دو، مارکیٹاں بند کر دو. اللہ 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 مالک کائنات نے حکم مومنہ نو فرمائے. اللہ پاک نو پتا سی نا اتنی بڑی قربانی دے سکے گا تے مومن دے سکے گا. اتنی بڑی قربانی دے سکے گا تے ہر بندہ نہیں دکان چھڑ دا، ہر بندہ نہیں دکان چھڑ دا. اڑیک دے اے نہ ہوئے میں جمعہ پڑھن چلے جاواں پیچھے دو گاہک نہ موڑ جان. اینو گاہکاں نال پیار ہے، ایمان والے نو اللہ دی ذات نال پیار. حضرات ایمان سب تو بڑی دولت ہے، ایمان سب تو بڑا خزانہ. ایمان ہے تے سب کچھ ہے، ایمان نہیں تے ککھ بھی نہیں. ایمان ہے تے سب کچھ ہے، ایمان نہیں تے سارے بولو ایمان نہیں تے ککھ بھی نہیں. اللہ اکبر کبیرہ. ایمان بندے نو اللہ دا محبوب بنا دے، ایمان بندے نو اللہ دے قریب کر دے، ایمان بندے دی قیمت بنا دے، ایمان نال بندے دی ویلیو بن دی ہے، ایمان نال بندے دا وقار بن دے. سبحان اللہ سبحان اللہ. اور تاتے اللہ پاک دا قرآن بار بار مومنان دے تذکرے کر دے. مالک کبریاء نے فرمایا قد افلح المؤمنون، قد افلح المؤمنون. مالک کائنات نے فرمایا وَيُبَشِّرُ الْمُؤْمِنِينَ الَّذِينَ يَعْمَلُونَ الصَّالِحَاتِ أَنَّ لَهُمْ أَجْرًا كَبِيرًا. ساریاں گلہ مومنہ دیا لوگو. ایمان ہے تو سب کچھ ہے، ایمان نہیں تو ککھ بھی نہیں. بندہ دنیا تو گیا ہے نا، ایمان لے کے گیا ہے. زمینہ کوئی نہیں، مربع کوئی نہیں، مرلے کوئی نہیں، پلاٹ کوئی نہیں. اللہ اللہ اللہ. حضرات بندہ دنیا تو ایمان لے کے گیا، ایدی دنیا بھی کامیاب، ایدی آخرت بھی کامیاب. ہاں ایک بندہ زمینہ چھوڑ کے گیا ہے، مربع چھوڑ کے گیا، پلازہ چھوڑ کے گیا، مارکیٹ دکانہ چھوڑ کے گیا ہے. ایمان تو خالی گیا، ایدی دنیا برباد ہو گئی، ایدی آخرت برباد ہو گئی. اللہ پیار کر دے تے مومنہ نال. اللہ پیار کر دے، سارے بولو اللہ پیار کر دے مومنہ نال. اللہ سانو بھی مومن بنائے. بولو یار تواڈے چ منہ من تو نہیں بیٹھے جڑے چپ بیٹھے. منہ من نہیں بننا، پکی بننا ہے. سارے بولو یار مومن بننا ہے، مومن انشاءاللہ. حضرات سنیے ذرا، آج تبرعی بھی اپنے آپ نو مومن سمجھ دے، آج حرام خور بھی اپنے آپ نو مومن سمجھ دے، شراب پینے والا پنگ پین والا بھی اپنے آپ نو مومن سمجھ دے. آئیے آئیے سنیے، سودی کاروبار کرنے والا اپنے آپ نو مومن سمجھ دے. آؤ مولا تو پوچھئے اللہ کھرا مومن کون ہے، سچا مومن کون ہے، سچا مومن کون ہے، اچا مومن کون ہے. مالک کائنات نے فرمایا میرا قرآن پڑھو، میرا قرآن دسے گا. مالک کبریاء نے فرمایا انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم واذا تلیت علیہم آیاتہ زادتهم ایمانا وعلی ربهم یتوکلون. مالک کائنات نے فرمایا مومن ہونے جنہ دے سامنے اللہ دا ذکر کیتا جائے کلیجے تھر تھر آ جاندے نے، کلیجے کپ کپ آ جاندے نے، جنہ دے جگر اللہ تو ڈر جاندے. وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آیَاتُهُ زَادَتْهُمْ ایمانا. مومنہ دے سامنے اللہ دیاں ایتاں پڑھیاں جان، قرآن پڑھیا جائے، مومنہ دا ایمان زیادہ ہو جاندہ ہے. مومنہ دا سارے بولو مومنہ دا ایمان بڑھدا بھی ہے گھٹدا بھی ہے. گناہ کریے تے ایمان گھٹدا ہے، نیکی کریے تے.
قرآن سن کے ایمان بڑھ جاندہ ہے اللہ جتنے آئے سب دے سینے قرآن دے نور نہ روشن کر دے تاتے پیغام دینا چاہنا مسلمان قرآن دے نیڑے آؤ کرسیاں پہ دور دور نے پر قرآن دے نیڑے آنا ہے مسلمان قرآن دے نیڑے آؤ اے قرآن دے نال آیاں بہاراں کلامی خدا نو جنہ سین لایا نبی نال رل کے تے لٹیاں بہاراں میں قرآن دے ہر سپارے تو صدقے میں قرآن دے ہر سپارے تو صدقے ہویا جس تے نازل اس پیارے تو صدقے میں قرآن دے ہر سپارے تو صدقے ہویا جس تے نازل پیارے تو صدقے یہ قرآن دلوں پیار پاویں شور کوٹیا سن ذرا ارد گرد تو آن والے آ یہ قرآن دلوں پیار پاویں اے قرآن دے وچ منافع ہزاراں مسلمان قرآن دے نیڑے آؤ اے قرآن دے نال آیاں بہاراں مالک کائنات دا قرآن کہندا لوگو مومن دی نشانی ہے اللہ دا ذکر کیتا جائے ڈر جاندا ہے اللہ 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 مومن دی نشانی ہے قرآن سن کے ایمان تازہ ہو جاندا ہے ایمان بڑھ جاندا ہے اور مالک کائنات نے فرمایا مومن دی نشانی وَعَلَىٰ رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ مومن اللہ دی ذات تے توکل کر دے مومن اللہ دی ذات تے بھروسہ کر دے مومن اللہ دی ذات تے یقین کر دے اللہ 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 اور چوتھی نشانی قرآن بیان کر دے الذین یقیمون الصلاة ومما رزقناہم ينفقون مومن نمازاں قائم کر دے نے مومن نمازاں تو جیڑا رمضان دا مہینہ پڑھ لی باقی 11 مہینے چھٹی یہ نماز قائم ہے کیوں بھائی یہ قائم ہے فجر دی پڑھ لی 4 چھڑیاں فجر تے عشاء پڑھ لی 3 تو چھٹی 2 پڑھ لیاں 3 چھڑیاں ایک کوئی نمازی نہیں ہے نمازی اوے جڑا 5 وقت دا نمازی ہے بولو نمازی کیڑا ہے اچھی بولو چھوٹے تسی نہ بولو یار تسی پکوڑے کھاؤ شاباش ہاں بھی بڑے تسی بولو نمازی کیڑا ہے اچھی بولو اچھی نمازی پکا ہو جڑا 5 ٹائم دا نمازی ہے 2 ٹائم دا نمازی کوئی نمازی نہیں 3 ٹائم دا نمازی کوئی نمازی نہیں 4 وقت دا نمازی کوئی نمازی اوے جڑا 5 وقت دا ریگولر نمازی ہے مستقل نمازی ہے باقاعدگی نال نماز پڑھ دے سنت دے مطابق نماز پڑھ دے الذین یقیمون الصلاۃ وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ نماز اللہ دا ذکر ہے بولو نماز اللہ دا نماز اللہ دا ذکر ہے اقیم الصلاۃ لذکری اللہ کہندے میری یاد واسطے نماز پڑھیا کرو سبحان اللہ جڑا رب نال گلاں کرنا چاہندا ہے جڑا رب نال سرگوشیاں کرنا چاہندا ہے او نمازی بننا چاہیے نمازی بن جاؤ نمازی بن جاؤ اللہ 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 کریے تاں گل بندی نہیں بولے نہیں لگدا ڈر گئے ہو حکومت کہندی ہے ڈرنا نہیں کرونے سے لڑنا ہے اللہ اللہ کریے تاں گل بن دی کلمہ حق دا پڑھیے تاں گل بن دیئے اللہ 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 کریے تاں
تاں گل بندی ہے کلمہ حق دا پڑھیے تاں گل بندی ہے اللہ خالق مالک کل جہاناں دا چھک کے آکھو سبحان اللہ موڑا کو سبحان اللہ اللہ خالق مالک کل جہاناں دا کوئی انت حساب نہیں اس دیا شاناں دا ہاں پل پل اس تو ڈریے اگلا جملہ تسی کہہ دے ہو پل پل اس تو ڈریے پل پل اس تو ڈریے پانچ نمازاں پڑھیے تاں گل بندیے اللہ اللہ کریے تاں گل بندیے کلمہ حق دا پڑھیے تاں گل بندیے اللہ اللہ کریے تاں گل بندیے میرا رہبر تیرا رہبر مرشد کملی والائے جس دا رتبہ سارے جگ تو آلائے تیرا مرشد میرا رہبر کملی والائے جس دا رتبہ سارے جگ تو آلائے درود نبی تے پڑھیے تاں گل بندیے درود نبی تے پڑھیے بولو یہ حالے میں انہا کیا بھی درود نبی تے پڑھیے تے جے میں کہہ دیندہ بھی عشر مدرسے کلیے تانگل بن دی تو ہاں تو بولنا ہی نہیں سی ہاں بھائی عشر مدرسے کلیے بولو جامعہ تعلیم القرآن والحدیث کیوں بھائی بھیجو گے انشاءاللہ عشر کون کون بھیجے گا نکے نکے ہاتھ کھڑا کیتا ہے جنہوں نے گھروں پیسے لے کے سموسے کھانے نے تو ہاتھ نہیں کھڑا کیتا ہاں بھائی کون کون مدرسے نو عشر دے گا کہو انشاءاللہ پھر کہو انشاءاللہ ہاں عشر مدرسے واسطے زکاة مدرسے واسطے صدقات و خیرات مدرسے واسطے انشاءاللہ مدرسہ تیرے بچیاں دے مستقبل واسطے مدرسہ تیری نئی نسل دے مستقبل واسطے ایتھو انشاءاللہ حافظ تیار ہونگے قاری تیار ہونگے اللہ دی توفیق خاص نل ایتھو اللہ والے تیار ہونگے کیا ہم ایتھو کی تیار ہونگے اللہ دی رحمت نال ایک باغ ہے ایتھو بڑے انوکھے پھل تیار ہوندے نے ایتھے بڑے انوکھے میوے تیار ہوندے نے ایتھے اللہ دی رحمت نال حافظ تے قاری تیار ہوندے نے دین دے عالم تیار ہوندے نے تہجداں پڑھن والے تیار ہوندے نے اللہ دے دین دا پیغام پہنچانے والے تیار ہوندے نے اللہ اینو خطیباں مبلغاں دی اللہ یونیورسٹی بنا دے ایتھو بڑے بڑے دین دے پیکر پیدا کر دے حضرات اگرامی تو جو میرے ول فرماؤ جڑی بات مرض کرنا چاہ رہے ہیں اللہ نو مومن الپیار اللہ نو مومن لو جی حدیث دی روشنی گل پیا کردہ جے مومن نو بخار چڑھ جائے اللہ گناہ معاف کر دے مومن دے پیٹ جی درد ہو جائے اللہ گناہ معاف کر دے مومن دے سر نو پیڑ ہو جائے بولو مومن نو کاٹا پہ جائے مومن صبر کرے اللہ گناہ معاف کر دیندہ ہے مومن نو کوئی تکلیف آ جائے مومن دے کو اللہ گناہ چاڑ دیندہ ہے اللہ نبی پاک نے فرمایا حتی الشوکت یشاکیہا الا کفر اللہ بہا خطایا حتیٰ کہ مومن دے پیر تے کنڈا لک چک جب جائے اس کنڈے دی تکلیف دی برکت نال اللہ مومن دے گناہ معاف کر دیندہ ہے آؤ لوگوں سنو مومن کون ایک بی بی امام احمد بن حنبل کلائی سارے کہو رحمہ اللہ تعالی آکے کہندی حضرت جی ایک مسئلہ پوچھنا ہے بول بی بی کی مسئلہ ہے کہندی حضرت جی میرا کمان والا کوئی نہیں میں خود محنت کرنی ہے اپنے بچیاں واسطے محنت کرنی ہے اپنے بچیاں دا پیٹ پالنی ہے اللہ اللہ اور میرا مشغلہ کیے میرا شغل کیے سونے ہوں میں ایک چرخہ رکھے آئے میں چرخے تے سوت کتنی ہے سوتر کت کے اللہ بچیاں دا پیٹ پالنی ہے تو آڈے کلو مسئلہ پوچھن واسطے آئی ہے دے دا کتیا دن دا کتیا تے رات دا کتیا ایک ریٹ تے ویچا کرا یا وکھرا وکھرا ریٹ لاما رات دا کتیا سوت اور دن دا کتیا سوتر ایکو پا ویچا کہ وکھرا وکھرا مول امام احمد سر پکڑ کے بیٹھ گئے ان میں تے پتہ نہیں
رات دا قطعہ کنج دا ہوندا ہے تے دن دا قطعہ کی ہوندا ہے مینوں تے پتہ نہیں ہے بی بی میرے کو فرق واضح کر تے مینوں پتہ چلے مسئلے دا فرمایا حضرت جی گل ہے کہ رات نو میں دیوا بالنی ہاں تیل دا چراغ جلانی ہاں روشنی تھوڑی ہوندی ہے تاگا کتے بریک رہ گیا کتے مٹائی وچ آ گیا تاگے دی او شیننگ نہیں رہندی جڑی دن دی صفائی ہوندی ہے تے جدو دن دا قطعہ ہوندا ہے سارا تاگا اکو جہا ہوندا ہے اللہ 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 سارا تاگا ایک جیسا ہوندا ہے اور پھر تاگے دے اندر شیننگ ہوندی ہے حضرت میں مسئلہ تا پوچھن واسطے آئی ہاں مینوں اللہ پاک نو ڈر لگدا ہے کہ قیامت اللہ میرے کول سوال نہ کر لوے کہ قیامت نو اللہ دی بارگاہ اندر جواب نہ دینا پہ جائے اے جے تعریفاں مومنہ دیاں اذا ذکر اللہ وجلت قلوبہم وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آیاتُهُ زَادَتْهُمْ ایمانا وَعَلَى رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ الذین یقیمون الصلاۃ مومن نمازاں قائم کرنے والے پابندی نال نمازاں پڑھنے والے وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ اور مومن اللہ دی راہ اندر خرچ کرنے والے بولو مومن اللہ دی راہ مال خرچ کرنے والے عشر نکالنے والے زکوٰۃ دینے والے حضرات میں اس موضوع اس واسطے شروع کیتا ہے میں دو چیزاں واسطے جناب نو تیار کرنا چاہنا ایک عشر دی ادائیگی واسطے ایک رمضان دے روزیاں واسطے کیوں بھی کدے واسطے تیار کرنا ہے عشر دی ادائیگی واسطے رمضان دے بولو رکھو گے نا روزے ایک دن چ کنے کنے رکھو گے ذرا دسو ہاں ایک دن چ کنے کنے روزے رکھو گے سارے بولو او آندا میں 5 رکھاں گا ہاں بھئی ایک دن چ کنے روزے تھوڑے جذبات دی ترجمانی کر دیا مومن نو خوشیاں چڑھیاں رمضان آ رہا ہے کی آ رہا ہے اے ماہ رمضان اے رب کے مہمان تیرا آنا مبارک ہو نہیں آواز نہیں آئی ٹل لا کے کہو سبحان اللہ تھوڑی آواز تحصیل تو چوک تک جانی چاہیے پھر کہو سبحان اللہ اے ماہ رمضان اے رب کے مہمان تیرا آنا جنہیں روزے رکھنے نا او کبھی مبارک ہو نہیں جنہیں روزے رکھنے دوسرا نہیں کی کہنا ہے اے ماہ رمضان اے رب کے مہمان تیرا آنا بنان لگیاں بھی زور میرا لگیا ہے سنان لگیاں بھی میرا لگن دیا تھکی تو ہی جاندے ہو اے ماہ رمضان اے رب کے مہمان تیرا آنا مبارک ہو رکھیں گے روزے کہو انشاءاللہ اچھی کہو رکھیں گے روزے پڑھیں گے قرآن تیرا آنا مبارک ہو تو رحمت کا مہینہ ہے تو بخشش کا خزینہ ہے تو رحمت کا مہینہ ہے تو بخشش کا خزینہ ہے جھڑ جائیں گے گناہ بنے گی نیکیاں جھڑ جائیں گے گناہ بنے گی نیکیاں تیرا آنا مبارک ہو اے ماہ رمضان اے رب کے مہمان تیرا آنا مبارک ہو بڑا پیارا جملہ حضرات گرامی توجہ فرمانا منتظر ہے تیرے ایمان والے ہولی بولو اور ہولی منتظر ہے تیرے ایمان والے قرآن والے ایمان والے قرآن والے تو پیارا رب کو تو پیارا سب کو تو پیارا رب کو تو پیارا سب کو ہو تجھ پہ قربان
मेरा दिल मेरी जान हो तुझ पे कुर्बान, मेरा दिल मेरी जान तेरा आना मुबारक हो। एक जुमला और सुन लो बड़े प्यार वाला, बड़ी मोहब्बत नाल में जुमले बड़ा है। अल्लाह अकबर कबीरा। तेरी हर रात प्यारी है, तेरा हर दिन निराला है, तेरी हर रात प्यारी है, तेरा हर दिन निराला है। क्यों? तुझी में आया, तुझी में आया है रब का कुरान, तुझी में आया है रब का कुरान, तेरा आना मुबारक हो। माल के कायनात ने जिम्मेदारी फरमाया, या अय्युहल्लज़ीना आमनू इज़ा नूदिया लिस्सलाति मिन यौमिल जुमुअति फसअू इला ज़िक्रिल्लाह वज़रुल बैअ ज़ालिकुम खैरुल लकुम इन कुंतुम तालमून। जिहाद दीवारी आई, अल्लाह पाक ने खिताब मोमिना नू फरमाया। किवें फरमाया? या अय्युहल्लज़ीना आमनू हल अदुल्लुकुम अला तिजारा तुंजीकुम मिन अज़ाबिल अलीम तुमिनून बिल्लाहि व रसूलिहि व तुजाहिदून फी सबीलिल्लाह। अल्लाह पाक नू पता सी मेरी खातर कुर्बानी देगा ते मोमिन देगा, वक़्त कुर्बान करेगा ते मोमिन, माल कुर्बान करेगा ते मोमिन, खून कुर्बान करेगा ते मोमिन। ऐसे बात अल्लाह ने खिताब मोमिना नू फरमाया। लोगों रोजा कुछ छोटा अमल नहीं, बहुत बड़ा अमल। सख्त गर्मियां दा रोजा रखना कोई खेल तमाशा नहीं, इतना बड़ा अमल कर सकता है ते मोमिन कर सकता है। ये रोजा निभाना जेड़ा ना, रोजा निभाना जिस्मानी ताकत का काम नहीं है, डोलियां का काम नहीं, पट्टां का काम नहीं, पिंडलियां का काम नहीं, चौड़ी छाती का काम नहीं। हजरात रोजा जिस्मानी ताकत से नहीं निभाया जाता, रोजा ईमानी ताकत से निभाया जाता है। बोलो जरा रोजा, सारे बोलो। अल्लाह सारे नूं ईमानी ताकत देवे, अल्लाह साडा सारे दा ईमान मजबूत कर। मैं कई वेखे बंदे, तवज्जो मेरे वाल, कई वेखे 5-5 मन दी लाश, किन्ने किन्ने मन दी, 5-5 मन की लाश ते 3-3 किलो नाश्ता करने वाले, 3-3 किलो का नाश्ता, 4.5 किलो का लंच, 5.5 किलो का डिनर करने वाले, आधा घंटा वाशरूम च गुजारने वाले। ये कहता जी मैं ना 12 बजे तक कुछ खावा ना, कारी साहब मैं उंज मरने वाला हो जाना। 12 बजे तक कुछ खावा ना, बोलो ते खा के केड़ा तू नहीं मरना, मार ते तू मुड़ भी जाना है। की ख्याल है? आ जेडे रोटियां खाते ये नहीं मरते, वो बोलते नहीं हो, ओ मरते तू फिर भी जाना है। बोलो मरते तू, मरते फिर भी जाना है। क्यों? किसे रहना नहीं इस दुनिया ते, ए दुनिया यारो पराई है। भावें जिंदगी 900 साल होवे, एक रोज जुदाई जुदाई है। मां बाप तू बचड़े खस लैंदी, औलाद नू मौत यतीम करे, औलाद नू मौत यतीम करे। यारां तो यार नखेड़ दिए, भैणा तो खोलन पाईए। भावें जिंदगी 900 साल होवे, एक रोज जुदाई जुदाई है। अल्लाह अल्लाह अल्लाह। हजरत वजो फरमाओ, तू रोज जनाजे तक ना आए, तेनू जान वाले समझांदे ने, तेनू जान वाले समझांदे ने। की समझांदे? आज मैं टुरया कल तू टुर से, आज मैं चलया कल तू चल से। हर बशर इस सफर तराही है, किसे रहना नहीं इस दुनिया ते। ए दुनिया बीरो पराई है, ए दुनिया बहनों पराई है। अल्लाह अल्लाह मरते फिर भी जाने। मैनू याद आया इधर ना पत्थर दे इलाके एक पिंड सी ते बिजली नहीं सी उस पिंड च।
ایک بڑھڑی مائی ہڈیاں دا ٹانچا منجی نال منجی بنی پئی تے روزہ رکھیا گرمی دا تے کاندھ دی چھاں تھلے منجی ڈا کے لمی پئی کاندھ دی چھاں اور دیوار دی چھاں میں تے ایک چودھری کولو گزرا چنگی مچھالا تے لاچا شاچا بنیا آندھا بڑھڑی روزہ رکھیا ہی آندھی ہاں میں بچہ رب نے رکھایا ہے آندھا شاید بچ بچ جاندے تو پھسائیں گی اونج شاید بچ بچ جاندے پر تو پھسائیں گے تو مروائیں گی سانو رب نے آکھنے سکی سڑی روزے رکھن دیئے تسی ہٹے کٹے روزے نہیں رکھ دے آج میرے نال وعدہ کرو انشاءاللہ گرمی ودے یا گھٹے بتی آئے نہ آئے انشاءاللہ سا روزے رکھاں گے سارے وعدہ کرو انشاءاللہ روزے رکھاں گے سارے وعدہ کرو اونچا ہاتھ کھڑ کے ہم المؤمنون حقا اے حق سچ دے مومن نمازی مومن نے خیرات کرن والے زکاتاں دین والے مومن قرآن سنن والے مومن اللہ اللہ لوگوں اللہ دی ذات تے توکل کرن والے مومن نے میں صدقے جاواں قربان جاواں اللہ پاک نے فرمایا اولئک هم المؤمنون حقا او مومن قرآن تے راتاں گزار دے مچ تے رات نہیں گزار دا مومن قرآن نال پیار کر دے رچ کتے دی لڑائی نال پیار نہیں کر دا مومن قرآن دا شکین ہندے خسرے دے ناچ دا شکین نہیں ہندا مومن قرآن نال محبت کر دے رچ کتے دی لڑائی نال محبت نہیں کر دا قرآن دی مومن دی راتاں مسلح تے گزر دیاں نے مومن دی راتاں اللہ اللہ اندر گزر دیاں نے مومن اللہ نو یاد کر دے مومن خسریاں دے ناچ دا شکین نہیں ہندا رچ کتے دی لڑائی دا شکین نہیں ہندا مومن کا دا شکین ہندا ہے اب ایک شکین آئے بیٹھے نے ماشاءاللہ ایک قرآن سننا آئے نے نبی پاک دا فرمان سننا آئے نے انشاءاللہ میرا یقین ہے ان مومنوں میں ایک بھی رچ کتے کی لڑائی کا شکین نہیں ہے کیوں بھئی توڑا کی خیال ہے اور میں توڑی حامی میں تو نہیں پری جاندہ انشاءاللہ اسا رچ کتے دی لڑائی دا شکین ہے اسا ملنگا دے کھنگورا دے ناچ دے شکین ہے اسا دھمالا دے شکین ہے اسی سمیاں دے شکین اسی کھمبرو دے شکین اسی قرآن دے شکین اسی نبی پاک دے فرمان دے شکین لو بھائی گالت میں مومنہ دی کر رہا سا دو مومن سارے بولو کتنے مومن اچھی بولو دو مومن میں تو انو گل سنا رہے ہیں حضور نے صحابہ نو گل سنائی انہا دو مومنہ سودا کر لیا ہے زمین دا ایک مومن نے زمین ویچی دوسرے مومن زمین خریدی بیچن والا بھی مومن خریدن والا بھی لو جی جن نے زمین خریدی سی انہوں نے حل چلایا اللہ توڑیاں نسلہ چ برکت کرے اللہ توڑیاں فصلہ چ برکت کرے اللہ توڑیاں روزیاں چ برکت کرے حضراتوں نے حل چلایا تے مٹکا نکلایا جدو مٹکا چایا ویکھیا اشرفیاں دا بھریا سونے دے سکیاں دا انجی سمجھو بھی 3-4 سیر وچ سونے دے سکے ہن تسی ذرا تصور کرو بھی جے او سکیاں دا گھڑا اپنے پاکستانی لب جاندا تے وڑ ہاں دسو کو پتا پہلی گل تے اے ہے بھی اونوں اونجی اٹیک ہون دا خطرہ سی اونوں اونجی اٹیک ہون دا خطرہ سی اوئے اینا سونا اوئے میں مار گیا تے دوسرا کام انہیں اے کرنا سی پہمیں مجھو لاؤنی پہنی انہوں لوگ پاؤنا سی کسی نے پتہ نہ لگ جائے اے مومن دی بات کر رہا میں حضرات گرامی توجہ ایک کراچی نا ایک پاکستانی مومن ہے نا عربی نے سودا کر لیا مومن نال آلوان دا کیا دا کنے نال پاکستانی مومن نال سودا کر لیا تے پہلا جہاز آلوان دا پاکستانی نے گھلیا بڑا ٹاپ دا اللہ کوالٹی سپر کوالٹی ایک دانا ہیرے ورگا عربی نے کیا ماشاءاللہ پاکستانی نفر کوائس نفر پاکستانی نفر کوائس نفر یہ تو بڑا چنگا بندہ ہے انہیں اگلے پورے جہاز دے پیسے اڈوانس نکل دیتے ٹرک دے نہیں جہاز دے شپ دے انہوں کی پتہ سی بھی بھائی لائی کھڑا ہے پہلے جہاز تے پسانا ہے تے اگلے تے کم بھی کھانا ہے انہیں کی کیتا ہن اگلا جہاز لوڈ کرایا تھلے بھی آلو اتے بھی تے وچالے سرگودے دیاں پہاڑیاں تے گول گول پتھر سلفی صاحب سمجھ شریف آ رہی تھلے بھی آلو تے اتے بھی
ਆਲੂ ਵਿਚਾਲੇ ਸਰਗੋਦੇ ਦੀਆਂ ਪਹਾੜੀਆਂ ਦੇ ਗੋਲ ਗੋਲ। ਉਹ ਜਦੋਂ ਲੋਡ ਕਰਨ ਲੱਗੇ ਨਾ ਕਰਾਚੀ ਬੰਦਰਗਾਹ ਤੇ, ਪੱਲੇਦਾਰਾਂ ਨੇ ਪਹਿਲਾ ਫੇਰਾ ਸੱਟਿਆ تو ہاتھ کھڑے کر دیتے، پلےدار صاحب ٹھیکیدار صاحب اے آلو ساڑھے کو نہیں لوڈ کریندے، اے کرین نہ لوڈ کرو۔ انہاں کہا بھی تسی روز کام کر دے، انہاں کہا حیاتی چی زندگی ان دنال دا 12 آلو اسا چاہیا ہی کدے نہیں۔ انہیں عربی نے رابطہ کیتا بھی خیر ہوئے آلو بڑا پارا آگے چکے نہیں جا رہے۔ انہیں عربی نے کہا بھی 2-4 توڑے کھول کے چیک تے کر بھی آلو نو کی ہو گیا بھی بڑا سونا آلو ہو گیا آئے نے۔ انہیں بوریاں 2-3 پاڑیاں اتے بھی آلو تھلے بھی آلو، درمیان میں پاکستان کا مطلب کیا، اے تھوڑے نے اور لیا، اے تھوڑے نے جاؤ پاپیا پاکستان دا نام ہی بدنام کر چھڑے۔ انہوں عربی نے بڑا غصہ نے کہا یار پہلا آلو چنگا دے کے میں نے پھسا لیا ہے، ہن تھلے بھی آلو تے اتے بھی آلو وچاڑے۔ انہیں سارے آلو کڑا کے ایک سائیڈ تے رکھے، اتے جنگلہ بنا کے رکھے، اتے لکھا ہیذا بطاطس پاکستان، ہیذا بطاطس پاکستان، یہ پاکستانیوں کے آلو ہیں۔ سرگودے دیاں شہین آباد دیاں پہاڑیاں دے پتھر، اتے بھی آلو تھلے بھی آلو، درمیان چ پتھر پائے۔ یہ مسلمان ہے جنہیں دیکھ کے شرمائے، اور نہ اپنے آپ نو بدنام کر، تیری وجہ تو دین بدنام ہندے، تیری وجہ تو میرے ملک دا سسٹم بدنام ہندے۔ پاکستان ہم نے بے ایمانیوں کے لیے نہیں بنایا، پاکستان ہم نے اسلام کے لیے بنایا ہے۔ ہمارے بڑوں نے قربانیاں دی ہیں۔ پاکستان کا مطلب کیا؟ لا الہ، توکل کر اللہ دی ذات ہے۔ ایک کیا عقیدہ ہے یا بے ایمانی ہے تیرا اصلہ؟ اللہ دی ذات ہے، یقین کرو۔ حضرات سنو، ایک نے زمین ویچی، دوسرے نے خریدن والے ہل چلایا، وچوں کی نکلے آئے؟ بولو بولو ذرا، آخری گل پھر انشاءاللہ اذان ہونے والی، سونا نکلے آ۔ سوچی پہ گیا بھی اے میرے واسطے حلال ہے کہ حرام ہے، جائز ہے کہ نجائز ہے؟ میں پیسے زمین دے دیتے نے، سونے دے تو میں پیسے نہیں دیتے۔ سوچ دیا خیال آیا کتے قیامت نو اللہ سوال نہ کر لوے، پیسے تو زمین دے تارے سن تے سونے دا کی لگنا ہے، سونے دا مالک کیویں بن گیا ہے؟ اللہ پوچھے گا میں کی جواب دیاں گا؟ سوچ دیا کہنے لگا نا اے میرا حق نہیں، میرے پیرا دا، میرے بھائی دا حق ہے، جدے کلو زمین خریدی پہلے مالک دا حق، انہیں سونا چکیا دے کر چلا گیا ہے، کہندہ یار میں حل چلایا بچو سونا نکلا ہے، اے سونا میرا نہیں تیرا ہے، میں پیسے زمین دے تارے نے، سونے دے پیسے نہیں تارے۔ دوسرا کہن وہ بھی تے مومن سی نا، اور کہنے لگا نا ویرا، جدو میں حل چلاندہ رہا او دو سونا کیوں نہ نکلیا، جدو میں زمیندارہ کردہ رہا او دو سونا کیوں نہ آیا؟ معلوم ہندہ اللہ نے تیرے بچیاں دا رزق بنائے، اللہ پاک نے تیرے بچیاں دی روزی بنائی۔ اللہ اللہ جے میرے دور اندر نکلا تے میرے بچیاں دی روزی، اور تیرے دور اندر نکلیا تے تیرے بچیاں دی روزی، نا اے دا مالک تو ہے؟ کہندہ نہیں تو ہے۔ ساڑھے پاکستان اندر میرے دا رولا ہے، ایک پرا کہندہ مرلا میرا ہے، دوسرا پرا کہندہ مرلا میرا، ایک پرا کہندہ زمین میری، دوسرا کہندہ زمین میری، ایک کہندہ مکان میرا ہے، دوسرا کہندہ مکان میرا، ایک کہندہ پیر پاپ پہ اودا نہیں جے پھیر نہ مارا۔ ہائے اللہ میری توبہ، ایتھے میرے درولا ہے، اوتھے تیرے درولا ہے، او کہندہ سونا تیرا ہے، او کہندہ سونا تیرا ہے۔ ایک تیسرا مومن آ گیا۔ کون آ گیا؟ سارے بولو یار۔ وہ کہندہ یار کیوں جھگڑا کر رہے؟ انہوں نے کہا یار مسئلہ ہے، تو فیصلہ کر دے۔ انہوں نے کہا کرم فیصلہ، کر فیصلہ۔ توڑی اولاد ہے؟ انہوں نے کہا جی ایک کہندہ جی میری ایک بیٹی ہے بس۔ دوسرا کہندہ یار میرا ایک کوئی بیٹا ہے۔ کہندہ مومنہ دے رشتے مومنہ نال پھب دے میں، مومنہ دے رشتے مومنہ دے رشتے مومنہ نال پھب دینے، ایمان والے دے رشتے ایمان والے نال پھب دینے۔ ایماندار دی بیٹی ہوئے بے ایمان دے بیٹے رشتہ پھب دا نہیں، مومنہ دے رشتے مومنہ نال پھب دینے۔ اللہ تسی بیٹی بیٹے دا رشتہ کر لو، سونا رکھیں سونا نہ تو لے جائیں، بیٹی بیٹے نے دے دیو، توڑا معاملہ حل ہو جائے گا، توڑا رشتہ بھی قائم ہو جائے گا۔ اللہ اکبر کبیرہ۔ یہ لوگ نے جنہ دے بارے قرآن کہندہ ہے قد افلح المؤمنون۔ اللہ قرآن کہندہ ہے
اولئک هم المؤمنون حقا۔ اللہ سونے جنہیں آئے نے نہ سارے نو رمضان جمرہ نصیب کر دے۔ ٹلی جی سبحان اللہ کہیے، اللہ انہیں سارے نو عمرہ نصیب کر دے، اللہ انہیں سارے نو مکے لے جا۔ میرے سونے آخری جملے، میرے سونیاں ربا وے تیرے کعبے جانن جی کردہ۔ جن نے جانا ہے بولے دوجہ تکلیف نہ کرے۔ آخری جملے ذوق والے، میرے سونیاں ربا وے تیرے کعبے جانن جی کردہ۔ پی پی کے زمزم پانی سیلے ٹھنڈا پانن جی کردہ۔ میرے سونیاں ربا وے تیرے کعبے جانن جی کردہ۔ مدتا ہوئیاں سکھ دیاں موسم بدل گیا ہے۔ بڑے نصیباں والے نے او جنہ ڈیرے اوتھے ہی لائے۔ کالے غلاف سینہ لا کے عرضہ سنال جی کردہ۔ میرے سونیاں ربا وے تیرے کعبے جانن جی کردہ۔ قاری حمزہ مکی صاحب دی فرمائش بھی پوری ہو جائے۔ اللہ او دن چھیتی آوے ہر مومن مکے جاوے، کتے زندگی مک نہ جاوے ہر مومن مدینے جاوے۔ سونا مکہ شہر نیرالا پیدا ہویا جتے کملی والا۔ اللہ سانوں بھی صدقے اوتھے، اللہ تانوں بھی صدقے اوتھے زمزم دے جام پلاوے۔ مدینے دیاں پیاریاں گلیاں جتھے لائیاں نبی جی تلیاں۔ مدینے دیاں پیاریاں گلیاں جتھے لائیاں نبی جی تلیاں۔ جو سیاں ویکھن چلیاں اللہ خیر دے نال پہنچاوے۔ اللہ کرونے دا خاتمہ فرمائے، اللہ مکہ مدینے دے دروازے کھولے، اللہ حج عمرہ آسان فرمائے۔ اللہ اس مرکز نو تعلیم القرآن والحدیث اللہ صبح قیامت تک آباد و شاد رکھے۔ تسی علاقے والے ہو خرچ کر دیو، اللہ توڑیاں نسلاں فصلاں چ برکت فرمائے۔ انشاءاللہ اپنا عشر بھیجو گے نا انشاءاللہ۔ اور رمضان کاروباری دکانداروں زکوٰۃ دا حساب کرو، زکوٰۃ 40واں حصہ اللہ دے رستے اندر خرچ کرو۔ اور یہ تہاڈا اپنا ادارہ ہے، تہاڈی اپنی نسل ایتھے پروان چڑھ رہی ہے، دین پڑھ رہے نے، ایتھے انشاءاللہ خرچ کرنا ہے، کہو انشاءاللہ۔ بولو جامعہ تعلیم الاسلام مامو کانجن اللہ زندہ باد رکھے، جامعہ سلفیہ فیصل آباد اللہ سلامت رکھے، مرکز الدعوت السلفیہ ستیانہ بنگلہ اللہ شاد باد رکھے، جامعہ محمدیہ اکاڑا اللہ تبندہ و شداب رکھے۔ جتنے ساڑھے جامعات نے اللہ سارے نو خیر و برکت نہ رکھے، اس مرکز نو آباد رکھے۔ قاری حمزہ مکی صاحب اور جامعہ دیا اساتذہ کرام اللہ تعالیٰ سب دیاں محنتاں کوشاں قبول فرمائے۔ معاونین منتظمین طلباء اللہ سب دیاں حیاتیاں برکت فرمائے۔ جتنے بھائی آئے بہن آئیاں اللہ سب نو حج عمرہ نصیب فرمائے۔ فقیران آئے صدا کر چلے، خوش رہو شور کوٹھیو ہم مسافر ہیں دعا کر چلے۔ وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین۔